میں اب خطاب واسطے دعوت دینا اور سارے ساتھیاں نو ایک بات بھی کہنا کہ انشاءاللہ تعالی اے رمضان المبارک دا مہینہ جو کہ جاری و ساری ہے بڑیاں ہی ببرکت کریاں نے سحری اندر افطاری اندر جتھے تسی اپنے واسطے دعاواں کر دے جے نا ایک دعا تسی قاری صاحب واسطے آج تو بعد کرنی ہے کہ قاری صاحب ماشاءاللہ الحمدللہ ایم پی اے دا الیکشن لڑ رہے نے اللہ تعالیٰ انہاں نو کامیابیاں بھی عطا فرمائے تے عزتاں بھی عطا فرمائے اے جڑے ملکی نظام آج کل خراب نے سودی نظام میں منگیائی اے جڑیاں پریشانیاں نے نا جسوں اگے انشاءاللہ اس طرح دے نیک حکمران اللہ سانو دے گا نا جنہ فجر با جماعت پڑھی ہے ماشاءاللہ تہجد پڑھی ہے فجر با جماعت پڑھی ہے روزہ رکھیا ہے روزہ رکھ کے ماشاءاللہ پھر جمعہ پڑھایا ہے پھر عصر مغرب عشاء انہاں دے درمیان درس بھی چل دے آ رہے نے ہن ماشاءاللہ اپنے کول درس قرآن واسطے آئے نے قرآن والے جدو انشاءاللہ اگے آن گے قرآن دا نظام اگے آئے گا پھر انشاءاللہ رب برکتاں بھی دے گا رب غربتاں بھی دور کرے گا اسی انشاءاللہ تعالی میں تے دعا کرنا جدوں دا انہاں دے متعلق سنیا اللہ تعالیٰ انہاں نو عزتاں نال نوازے سارے رل کے دعا کرنی اللہ انہاں نو کامیابیاں عطا فرمائے اللہ سانو اس طرح دے نیک حکمران عطا فرمائے جدو قرآن والے آن گے قرآن دے مطابق فیصلے ہون گے رب برکتہ عطا کرے گا میں خطاب واسطے دعوت دینا واضح خوش الحان واضح شیری بیان اور شیر راوی حضرت مولانا قاری نام اللہ عثمانی صاحب الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل
وما تفعلوا من خير فإن الله به عليم آمنت بالله صدق الله العظيم مہینیاں چو رمضان شان والائے گناہ گار بندے بخشان والائے مل کیا کو سبحان اللہ سبحان اللہ بالکل نوے شیر نے ماڈل 2023 گج کیا کو سبحان اللہ مہینیاں چو رمضان شان والائے گناہ گار بندے بخشان والائے اوے روزے رکھ رب دے قریب گواگے افطاری ٹیم بڑے خوش نصیب ہوآگے روزے رکھ رب دے قریب گواگے افطاری ٹیم بڑے خوش نصیب ہوآگے تے سما کڈا سونا او اذان والائے سما کڈا سونا او اذان والائے گناہ گار بندے بخشان والائے مہینیاں چو رمضان شان والائے گناہ گار بندے بخشان والائے مہینیاں چو رمضان شان والائے گناہ گار بندے بخشان والائے جن مومنانوں سیریاں کرائی جاؤ گے ثواب انہیں روزیاں دا پائی جاؤ گے او جن مومنانوں سحریاں کرائی جاؤ گے ثوابی انہیں روزیاں دا پائی جاؤ گے روزائی جہنم تو بچان والائے روزائی جہنم تو بچان والائے گناہ گار بندے بخشان والائے مہینیاں چو رمضان شان والائے گناہ گار بندے بخشان والائے راتاں وچوں قدر والی رات آوے گی 86 سالاں دے گناہ مٹا جاوے گی راتاں وچوں قدر والی رات آوے گی 86 سالاں دے گناہ مٹا جاوے گی تے دیناں وچوں جمعہ بڑی شان والا ہے دیناں وچوں جمعہ بڑی شان والا ہے گناہ گار بندے بخشان والا ہے مہینیاں چو رمضان شان والا ہے گناہ گار بندے بخشان والا ہے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو
پردے اندر بیٹھ کے سننے والی عزت دلائق احترام دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے رمضان المبارک دیاں مقدس کڑیاں ایک مرتبہ پھر ساڑی زندگی دی اندر نصیب فرمائیاں نے۔ دعا ہے اللہ تعالی اس مقدس مہینے اندر ساڑے روزے رکھنا، نمازہ پڑھنا، قیام کرنا، قرآن مجید دی تلاوت کرنا، صدقہ خیرات کرنا اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ اللہ تعالی مولانا امان اللہ صاحب، دیگر معزز علماء کرام، قرآن کرام، حفاظ کرام، اللہ سب دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ تعالی علم اندر، عمر اندر، عمل اندر برکت فرمائے۔ میرے برادر دی اللہ آواز اندر، انداز اندر مزید نکھار پیدا فرمائے۔ توجہ کرنا، غور کرنا، قرآن مجید اندر اللہ نے اس باب دا ذکر فرمایا۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جو دو اسلام قبول نہیں کیتا، کلمہ نہیں پڑھیا، اس تو پہلا اپنا مال سود واسطے خرچ کر دے، اپنا مال شرابہ واسطے خرچ کر دے، اپنا مال جنگاں واسطے خرچ کر دے، اپنا مال ظلم و ستم واسطے خرچ کر دے، اپنا مال لوگاں نو لٹن واسطے خرچ کر دے، یا پھر اپنا صدقہ خیرات نکالنا ہوندا نا، پھر انج کر دے کہ اپنا مال عزا حبل بتاں دے نام تے خرچ کر دے۔ کسی نے بتاں دے نام تے بکرے دینے، کسی نے چھترے دینے، کسی نے ڈیگاں لانیاں، کسی نے روٹیاں پکا کے دینیاں، انہاں دے نام تے خرچ کرنا۔ پھر آئے امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، محبوب نے کلمہ پڑھایا، اصحاب پیغمبر دے دیوانے پروانے بنے، پوری کائنات تو زیادہ شان اور مقام والے بن گئے۔ پھر صحابہ نے سوال کیتا، محبوب جی پہلے تے اپنی مرضی نال خرچ کر دے سا، جتھے دل ہوندا غلط راستے تے، ظلم واسطے، ستم واسطے، لوکاں نو ستان واسطے، لوکاں نو قتل کرن واسطے اسی مال خرچ کر دے سا، ہن اسی اسلام قبول کیتا ہے، کلمہ پڑھے ہے، تواڈے دیوانے بن گیا، ہن اسی اپنی مرضی نال خرچ نہیں کرنا، تسی دسنا ہے اسی خرچ کرنا ہے۔ محبوب جی اسی اپنا مال کتے خرچ کریے، اسی بھی کرنے آنا خرچ، اپنے پنڈے علاقے ہیں اسی بھی بڑا خرچ کرنے آ، کتے خرچ کرم تے آئیے تے جناب 50-50 لاکھ روپیہ ایک کوٹھی بنام تے لگا دینے آ، اسی بھی بڑا خرچ کرنے آ، کتے بیلیاں نو فلمہ بھی کھان لی جائیے، تہاڈی ٹکٹ بھی پرہاں گا، گڈی دا خرچہ بھی پرہاں گا، اسی بھی بڑا خرچ کرنے آ۔ جے خرچ کرم تے آئیے ایک رات نچن والی عورت تے 4-5 لاکھ روپیہ خرچ کر دینے آ، اسی بھی بڑا خرچ کرنے آ۔ تھانے اندر کچہری اندر بڑا خرچ کرنے آ، اپنی مرضی دنال عیاشی تے بڑا خرچ کرنے آ۔ صحابہ کرام نے پوچھیا، اللہ نے قرآن نازل فرمایا یسألونک ماذا ينفقون، محبوب جی اسی اپنا مال کتے خرچ کریے، قل ما انفقتم من خیر فللوالدین، اللہ فرما دینے اپنے اصحاب نو دس دیو سب تو پہلا تسی اپنا مال اپنے ماں باپ تے خرچ کرو۔ اپنا مال اپنے سب تو پہلے حقدار کون نے؟ جی بولو کون نے؟ والدین، ماں باپ نے۔ اسی تے بیلی سمجھنے ہیں، بیلی حقدار نے، اے تیرے بیلی اونی دیر نے جنی دیر تیرے کو پیسہ ہے، جدو پیسہ مک جانا ہے نا، اینا فصلی بٹیریاں نے پرواز کر جانی ہے، انہاں نے اور پیسے آڑا بیلی لب لینا ہے، اوکھے ویلے تیرے کم آنا ہے، تے تیری ماں نے آنا ہے، تیرے باپ نے آنا ہے۔ یہ تے تیرا پیسہ بٹورنا نے بیلی نے 4 دن کھان گے پین گے، جدو تو انہوں نہیں کھلائیں گا 2 دعوتاں 4 دعوتاں نہیں کھلائیں گا، کتے کہن گے یار جانا ہے تے گڈی کروا دے، نہیں کروا کے دیں گا، ہولی ہولی آپ ہی چھڑ جان گے، ادھروں پیسہ نہیں لبنا۔ یہ تے چوریاں کھان والے مجنوں نے، خون دین والے نہیں، خون دین والے تے تیرے ماں باپ نے، اپنا پیسہ اپنے ماں باپ تے خرچ کرے۔ دعا کرو اللہ ماں باپ تے خرچ کرنے والا بنائے۔
اسی تے بڑا پیسہ لوکاں دے خرچ کرنے ہاں لیکن امی جان دا اوہی پرانا کمرہ امی جان دی اوہی پرانی چار پائی ابو جی دا اوہی پرانا کارے اپنی کوٹھی چنگی بنا لئیے تے ماں واسطے کا کمرہ نہیں بنا سکیا اپنا بیڈ روم سجا لے ہے تے 1.5 لاکھ دا اے سی لوا لے ہے تے 14-15 ہزار دا ماں واسطے کا بیڈ نہیں لے آ سکیا ماں واسطے کا نواں بستر نہیں لے آ سکیا اپنے بچیاں دی شاپنگ کرن گیا ہے 3-3 لاکھ روپے دی شاپنگ موٹر سائیکل خرید دیتے سائیکل خریدتے کپڑے خریدتے اور فرمائشاں پوریاں بیوی بچیاں دی کر دیتیاں اگر نہیں لے سکیا ماں واسطے سردیاں دا لباس نہیں لے سکیا باپ واسطے گرمیاں دا لباس نہیں لے سکیا اپنے گھر دی ضروریات ساریاں یاد رہیاں اپنیاں سحریاں بھی یاد رہیاں اپنیاں افطاریاں بھی یاد رہیاں اگر یاد نہیں رہی تے ماں دیاں میڈیسن یاد نہیں رہیاں ماں دی 200-400 دی دوائی یاد نہیں رہی باپ دا 200-400 دا خرچہ یاد نہیں رہا اوے پتر منگن تیرے کل 10-10 ہزار ہس کے جیب وچوں کٹ دیندے تے باپ منگے 200 تے 7 وار پوچھنے ابا اگلے دن بھی تو 200 لے آسی اگلے دن بھی تو 150 لے آسی کتھے نہ پیسے خرچ کرنے تینوں کیڑی ضرورت ہے پترا نو پوچھیا کر مگر ماں باپ نو نہ پوچھیا کر اینا تیرے تے بڑا خرچ کیتا ہی تینا کدے تینوں پوچھیا اینا کدے تینوں پوچھے ہی نہیں سی دعا کرو اللہ ماں باپ تے خرچ کرنے والا بڑھائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرما دینے یسألونکا ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطہا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا نام اس میں گرامی آوے میرے پیغمبر تے محبت دینال پیار دینال ادب دینال احترام دینال درود پڑھنے سونے آؤ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایک مرتبہ درود پڑھے گا اللہ تعالیٰ تینوں 5 انعام عنایت فرمائے گا پہلا انعام وے اللہ تعالیٰ 10 گناہ معاف فرما دیں گے دوسرا انعام وے اللہ تعالیٰ 10 نیکیاں عطا فرمان گے تیسرا انعام وے اللہ تعالیٰ 10 درجات بلند فرما دیں گے چوتھا انعام وے اللہ تعالیٰ 10 رحمتہ دا نزول فرمان گے پانچواں انعام بھی اللہ تعالیٰ 10 غلام آزاد کرم دا ثواب نصیب فرمان گے امام کائنات نے فرمایا جس بندے نے ایک غلام اللہ دی رضا واسطے آزاد کر دیتا اس غلام دے بدن دے بدلے اندر اس غلام دے ہتھاں دے بدلے اندر آقا دے ہاتھ اللہ جہنم تو آزاد کر دے گا مالک دے قدم اللہ جہنم تو آزاد کر دے گا اس غلام دے جسم دے بدلے اندر آزاد کرنے والے دا جسم اللہ جہنم تو آزاد کر دے گا تے جڑا میرے مصطفیٰ پہ ایک مرتبہ درود پڑے گا اللہ تعالیٰ 10 مرتبہ اس بندے نو جہنم تو آزاد فرما دیں گے مالک کائنات فرما دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما نبی پاک تے درود پڑھو گے جدو کتے بھی سایہ نہیں ہونا اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا محبوب تے درود پڑھو گے جدو تیاں پتر جواب دے جان گے ماں پیو کام نہیں آئے گا اتھے محمد رسول اللہ کا مان گے محبوب تے درود پڑھو گے قیامت والا دن ہوئے گا جدو کتے بھی پانی نہیں ہونا اللہ جامع کوثر نصیب فرمائے گا لب تیرے ہونگے ہاتھ کملی والی سرکار دے ہونگے دعا کرو اللہ سب نو درود پڑھنے والا بڑھائے
مل کے کہہ دیو آمین۔ رب دا قرآن گے اشارے کردا، رب بھی حضور تے درود پڑھدا، رب دا قرآن کے اشارے کردا، رب بھی حضور تے درود پڑھدا۔ آؤ اج ذکر حبیب کریے، رج رج سونے تے درود پڑھیے۔ آؤ اج ذکر حبیب کریے، رج رج سونے تے درود پڑھیے۔ رب دس درجے بلند کردا، رب بھی حضور تے درود پڑھدا، رب دا قرآن کے اشارے کردا، رب بھی حضور تے درود پڑھدا۔ روضہ ہوے سامنے تے پڑھیے درود، منکر درود دا ہے پکا مردود۔ روضہ ہوے سامنے تے پڑھیے درود، منکر درود دا ہے پکا مردود۔ جہنم دی آگ وچ روے سڑدا، رب دا قرآن کے اشارے کردا، رب بھی حضور تے درود پڑھدا، رب دا قرآن کے اشارے کردا۔ انعام رب انج دا کمال کر دے، جنت وچ آقا دے او نال کر دے۔ انعام رب انج دا کمال کر دے، جنت وچ آقا دے او نال کر دے۔ اوتھے وی رواں میں درود پڑھدا، رب دا قرآن کے اشارے کردا، رب بھی حضور تے درود پڑھدا، رب دا قرآن کے اشارے کردا۔ جڑا درود دا منکر ہے او حضور دا منکر ہے، جڑا درود نال محبت کردا ہے مل کے بولو او حضور نال۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ اللہ تعالیٰ فرماتے ہیں قُلْ مَا أَنْفَقْتُمْ مِنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ سونیاں دنیا دے اندر بسنے والے لوکاں نے اعلان فرما دے وہ تسی اپنا مال سب تو پہلا اپنے والدین تے خرچ کرو، اپنا مال اپنے باپ تے خرچ کریا کر، اپنا مال اپنی والدہ محترمہ تے خرچ کریا کر۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر دے کول آن والا آیا، عرض کردا وے سونیا پلا دسونا سب تو زیادہ میرے حسن سلوک دا حقدار کون ہے؟ امام کائنات فرماتے نے تیری والدہ محترمہ۔ عرض کرتا ہے سونیا اے دے بال، آقا فرماتے نے تیری والدہ محترمہ۔ عرض کرتا ہے سونیا اے دے بال، آقا فرماتے نے تیری والدہ محترمہ۔ عرض کرتا ہے سونیا اے دے بال، امام کائنات فرماتے نے تیرے والد محترم تیرے ابا جان سب تو زیادہ تیرے حسن سلوک دے حقدار نے۔ 3 مرتبہ نبی پاک نے فرمایا تیری والدہ محترمہ تیرے حسن سلوک دی حقدار ہے، کیونکہ ماں دی زندگی اندر 3 لمحات ایسے آندے نے جڑے بڑے مشقتاں والے ہوندے نے، جڑے بڑیاں تکلیفاں والے ہوندے نے، جنہاں دا ذکر اللہ نے قرآن مجید اندر فرمایا۔ مالک کائنات فرماتے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا۔ اللہ رب العالمین اعلان فرما دینے اللہ نے لازم قرار دے دیتا وے ابن آدم اپنے ماں باپ دے نال حسن سلوک دے نال پیش آوے۔ ماں نے جناب نال بڑیاں تکلیفاں دے نال حملتہ امہ کرہا بڑیاں تکلیفاں دے نال اپنے پیٹ اندر رکھے آؤ۔ پہلا مرحلہ ماں دی زندگی اندر جدو عورت نے ہاں اللہ تعالیٰ فضل فرما دینا، اللہ تعالیٰ کرم فرما دینا، عورت نو پتہ چل جاندہ ہے اللہ نے میرے گھر نو آباد کر دیتا وے۔ سب تو پہلا اپنے خاوند نو دس
दस दिए ऐ मेरे सरताज मुबारक होवे अल्लाह ने तेनों बाप बना दिता वे अल्लाह ने मेरे मां बना दिता वे अल्लाह ने साडे घर नूं आबाद कर दिता वे फिर पता है ना मां दे जिस्म अंदर बड़ियां तब्दीलियां आंदियां ने किते जिस्म अंदर दर्दां होईयां किते बुखार हो गया किते तबीयत खराब हो गई फिर डॉक्टर साहब दे कोल गए ने डॉक्टर साहब जी मेडिसिन देवो ना बीबी फला इंजेक्शन लगेगा फला फला मेडिसिन इस्तेमाल करो अल्लाह सेहत अता करेगा ते जदों मेडिसिन उठाइयां ने ख्याल आया अल्लाह ने मेरे ते फजल फरमाया अज मेडिसिन वापस रख दित्तियां आखिया डॉक्टर जी मेडिसिन दी जरूरत नहीं है इंजेक्शन दी लोड़ नहीं है मैं बुखार अंदर ही वक्त गुजार लवांगी मैं तकलीफ अंदर ही वक्त गुजार लवांगी किते इन्हां मेडिसिन दी वजह तो मेरा बच्चा जाया ना हो जावे किते मेरे बच्चे वास्ते परेशानी ना बन जाए किते मेरे बच्चे वास्ते तकलीफ का समा ना बन जावे बाप फोन करदा वे धीए आके मिल जा बाप आखदा वे धीए उदास हो गया मां कहंदी है धीए उदास हो गया जवाब मिलदा अब्बू जी मैं भी बड़ी उदास हाँ दिल मेरा भी बड़ा करदा वे बड़े दिन गुजर गए ने मैं मापियां नूं मिलावां लेकिन अब्बू जी मैं आ नहीं सकदी सफर बड़ा लंबा वे अल्लाह ने मेरे ते फजल फरमाया है अल्लाह ने मेरे ते करम फरमाया वे किते सफर करम दी वजह तो मेरे बच्चे वास्ते परेशानी ना बन जाए किते सफर करम दी वजह तो मेरे बच्चे वास्ते कोई तकलीफ वाला समा ना बन जावे मैं आवांगी जरूर आवांगी पर जदों अल्लाह फजल फरमा देगा ए पहला मरहला मां दी जिंदगी अंदर दूसरा मरहला व वजात हो कुरहा बड़ियां तकलीफां दे नाल जन्म दिता नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मेरे पैगंबर दे कोल आने वाला आया अर्ज करदा वे सोनिया मैं अपनी मां नूं अपने कंधियां ते उठा के बैतुल्लाह दे 7 हज कराए ने बैतुल्लाह दे 7 हज कराए ने भला दसो ते सही ना मैं मां दा हक भी अदा कीता कि नहीं कीता ओए पूजियां दे नौजवानों इर्द अगे तो आने वाले हो मुअज्जल मेहमानों वरपाला तो आने वाले हो तवज्जो करना गौर करना असी ते 1000 रुपया मां नूं दे दईए असी समझने मां दा हक अदा हो गया असी मेडिसिन लैके दे दईए असी समझने मां दा हक अदा हो गया एक सूट लैके दे दईए असी समझने मां दा अदा हो गया मां दी 4 पई धुप तो छां ते कर दईए असी समझने मां दा हक अदा हो गया साहबी अर्ज करदा वे सोनिया मैं 7 हज कराए ने ते मोढियां ते चा के कराए ने भला दसो ते सही ना मैं मां दा हक भी अदा कीता कि नहीं कीता इमाम कायनात फरमाते ने है मेरे प्यारे साहबी तो मां दे हक दी गल पिया करना है अगर सारी जिंदगी अपनी मां नूं अपने कंधियां ते उठा के बैतुल्लाह दे तवाफ करांदियां फौत हो जाए तो उस लम्हे दा भी अदा नहीं कर सकदा जदों तेरी मां ने तेनों जन्म दिता मां दा ठंडा हुक्म निकल गया मां दे मथे पसीना आ गया उस लम्हे दा भी हक अदा नहीं कर सकदा बैतुल्लाह दे तवाफ करांदियां चाहे दुनिया तो वे रुखसत हो जावे ओए नौजवानों मैं तेरी बात अर्ज करना चाहना वा यार कोई बंदा एहसान करे एक एहसान करे सारी जिंदगी याद रखना वे ए फलां बंदे ने मेरे ते एहसान कीता मैं खानदानी बंदा वा मैं दे एहसान कदे भी भुल नहीं सकदा जिथे भी लोड़ पैगी मैं अपना वजूद हाजिर कर देंगा मैं अपनी जान दे देंगा इस बंदे ने फलां टाइम मेरे ते एहसान कीता ओए दुनियादारां दे एहसान याद करने वाले आ क्या तेनों कदे बाप दा एहसान याद नहीं आया मां दा कोई एहसान याद नहीं आया लोकां दे एहसान याद रखना है फलाने पिंड दे चौधरी साहब ने एक दिन मैं बड़ा फसिया सा रोले ते उन्हें रोले चो कढ़ाया बड़ा एहसान किया फलानी जगह ते पैसे की लोड़ पई दी उन्हें जनाब 2 लाख 4 लाख रुपया बड़ा एहसान किया मेरी जिथे लोड़ पैगी मैं जनाब जान भी दे देंगा मैं खानदानी बंदा मैं किसी का एहसान नहीं भुलन वाला लोगों के एहसान तेनों लखां याद ने मां का कोई एहसान याद नहीं मां दा बाप दा कोई एहसान याद नहीं जदों औलाद हो जाती है ना औलाद दे होण तक बाप अपने शौक पूरे करता है अपने शौक गड्डी चंगी मोटरसाइकिल चंगा जमीन खरीद ली अपने शौक पूरे करता है जदों औलाद हो जाए ना फिर बाप नूं अपने शौक भुल जाते अपने शौक भुल जाते ने फिर औलाद दे शौक शुरू हो जाते हैं
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ، دیوانے پروانے توجہ کرنا آؤ۔ قل ما انفقتم من خیر فللوالدین، اپنا مال اپنے ماں باپ تے خرچ کریا کر، اگر ماں باپ تے خرچ کرے گا تے کتنا اجر ملے گا، اگر تو اپنا مال اپنے ماں باپ تے خرچ کرے گا اللہ تعالیٰ تیرے اٹھائے ہاتھ کدے بھی خالی نہیں موڑے گا، اللہ تیریاں دعاواں رد نہیں کرے گا۔ آخ دیو نا ساڑیاں دعاواں قبول نہیں ہوندیاں، ساڑیاں بڑیاں پریشانیاں نے بڑیاں دعاواں کرنے آؤ، لیکن ماں باپ نو ناراض کرنے والے دی دعا اللہ کدے بھی قبول نہیں کردا، تے جنہیں ماں باپ تے خرچ کیتا او دی دعا اللہ کدے بھی ضائع نہیں کردا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر فرماتے نے اے میرے پیارے صحابہ، ایک میرا یار انہیں مینوں نہیں ویکھیا، او دا بڑا دل کردا وے میں نبی پاک دی خدمت اندر حاضر ہواں، او دا بڑا دل کردا وے میں مصطفیٰ دے پیچھے نمازاں پڑھاں، او دا بڑا دل کردا وے میں نبی پاک نال مل کے جہاد کراں، مگر وہ میرا یار آ نہیں سکدا۔ صحابہ عرض کرتے نے سونیا کیوں نہیں آ سکدا؟ فرمایا او دے گھر اندر دی والدہ محترمہ ضعیف ہے، او دی ماں بڑھڑی ہو چکی ہے، او دا نام ہے حضرت اویس کرنی۔ پتہ کہ اویس کرنی کون ہے؟ حضرت اویس کرنی کون نے؟ جدو صبح دا ٹائم ہونا سب تو پہلا اپنی والدہ محترمہ نو اٹھانا، اپنی ماں نو وضو کرانا، پھر مصلی وچھا کے دے دینا۔ پتہ اویس کرنی کون ہے؟ ویڑے دیاں صفائیاں کرنے والا، جھاڑو پکڑ لینا، اے نہیں آکھنا ماں جھاڑو دینا تیرا کام ہے، نہ سوچنا ماں ضعیف ہو گئی ہے، ماں بڑھڑی ہو گئی ہے، کتے ٹھڈا ہی نہ آ جاوے، آپ ہی جھاڑو پکڑنا، سارے ویڑے دیاں صفائیاں کرنی، ویڑے دیاں صفائیاں کر کے اویس کرنی نے مشکیزہ اٹھا لینا، پانی دا مشکیزہ پھر کے لے آنا، اپنی والدہ محترمہ نو پانی پلانا۔ اویس کرنی نے پھر آٹا گننا، آٹا ماں واسطے آٹا گننا، رب ارحمہما کما ربیانی صغیرا، ماں واسطے آٹا گننا، ادھر آٹا رکھ دینا تے آگ جلا دینی، آگ جلا کے سالن تیار کرنا، شوربے والا سالن بنا کے توا رکھنا، چلے تے توا رکھ کے اویس کرنی نے اپنی ماں واسطے روٹی بنانی، اپنی ماں باپ تے روٹی بنانی۔ جدو روٹی تیار ہو جانی ایدے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے اسے شوربے دے اندر سٹ دینے، جدو ٹکڑے آنے نرم ہو جانا سب تو پہلا آپ نہیں کھانا، آپ نہیں کھانا، ایج کھانا چک کے ماں دے قدمہ میں جو بیٹھ جانا، چھوٹے چھوٹے لقمے اٹھا کے اپنے ہتھاں تے نہ اپنی ماں تے منہ اندر لقمے پانے، جویں اویس چھوٹا جا سی ماں اپنی ہتھاں دے نال کھلایا کر دی، اج اویس اپنی ماں نو اپنے ہتھاں دے نال کھلا رہے آوے، ماں نو کھانا کھلانا، جدو ماں نے سیر ہو کے کھانا کھا لینا، پھر ماں دا ودیا اویس کرنی نے کھانا، ماں دا بچیا اویس کرنی نے کھانا، ماں دے بچے ٹکڑے اویس کرنی نے کھانے، پھر ماں دے نال محبتاں کرنیاں۔ پتہ ہے اویس کرنی کون ہے؟ اپنی والدہ محترمہ نو غسل دینا تے ماں دے سر وچ کنگھی کرنی، ماں دیاں زلفاں درست کرنیاں، اپنی ماں نال محبت کرنیاں، دل کرنا اویس نبی پاک کول چلا جا، مصطفیٰ دی خدمت وچ زندگی گزار لا، پھر خیال آنا اویس کتے اج نہ ہوئے تو نبی پاک کول چلا جائے، اے تیری ماں نو کھانا کون کھلائے گا؟ اے والدہ محترمہ دی خدمت کون کرے گا؟ کتے اج نہ ہوئے تو نبی پاک کل چلا جائے، تیری ماں فوت ہو جائے، اویس اگر تیری والدہ فوت ہو گئی انہوں غسل کون دے گا؟ انہوں کفن کون پہنائے گا؟ انہوں لاد اندر کون اتارے گا؟ ماں دیاں خدمتاں کرنے والا، ماں تے اپنا پیسہ خرچ کرنے والا۔ آقا فرماتے نے میرے یارو اویس جتھے بھی مل جائے اویس کو دعا کرایا جے، اویس کو دعا کرایا جے، کیونکہ اویس دی دعا اللہ تعالیٰ کدے بھی ضائع نہیں کردا۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر دی ملاقات ہوئی ہے، امیر المؤمنین فرماتے نے اویس ہے آج میرا ایک کام کر دے۔ جی امیر المؤمنین دسو نا۔ فرمایا اویس میرے حق اندر دعا کر دے۔
اویس میرے حق اندر دعا کر دے۔ اویس کرنی دی اکھاں برس گئیاں نے۔ امیر المومنین جی سارے صحابہ مرید بن کے آئے، تسی مصطفیٰ دی مراد بن کے آئے۔ عمر جی تسی بولیا کر دے سو اللہ قرآن بنا کے نازل کریا کردہ، تو اڈے بارے نبی پاک نے فرمایا اگر میرے بعد کوئی نبی آنا ہوندا اللہ عمر بن خطاب نو نبی بنا دیندا۔ تسی نبی پاک دے پیچھے نمازہ پڑھیاں، نبی پاک دے پیچھے جمعے پڑھے، نبی پاک دے پیچھے سجدے کیتے، نبی پاک دے نال مل کے جہاد کیتا، تسی میرے حق وچ دعا کرنی سی، مینوں کہہ رہے ہو۔ حضرت عمر فرماندے نے اویس میں اپنی مرضی دے نال نہیں کہہ رہا، مینوں کملی والی سرکار دس گئے سن اویس جتھے بھی مل جائے اویس کو دعا کرایا دے۔ اویس نے کدے ماں دی نہیں موڑی، اللہ نے کدے اویس دی نہیں موڑی۔ جے تسی ماں دی نہیں موڑو گے تے رب کدے تواڈی نہیں موڑے۔ حضرت موسیٰ علیہ السلام دا واقعہ مشہور ہے نا، اللہ تعالیٰ کو میں سوال کر لیا یا اللہ، حضرت موسیٰ اللہ دے لاڈلے پیغمبر سے تے رب نال ضد کر لیں دے سے۔ نبی پاک نے فرمایا موسیٰ نو اللہ نے اجازت دیتی سی جڑی بار بار ضد، جی میں اللہ تعالیٰ نو حضرت موسیٰ نے آکھیا یا اللہ میں تنوں ویکھنا ہے، تے اللہ تعالیٰ نے فرمایا موسیٰ تو مینوں نہیں ویکھ سکدا۔ حضرت موسیٰ نے آکھیا میں ویکھنا ہے، اللہ نے فرمایا میرے موسیٰ تو نہیں ویکھ سکدا، یا اللہ میں پھر بھی ویکھنا ہے۔ بار بار ہے آپ فرماتے ہیں بھی اللہ نے موسیٰ نے اجازت دیتی سی بھی اللہ کہہ رہا تو نہیں ویکھ سکتا تے موسیٰ فرماتے ہیں میں ویکھنا ہی نہیں بھی ویکھ سکتا تے ویکھنا ہی۔ اللہ نے فرمایا پھر انج کر میرے پیارے لاڈلے پیغمبر ہے میں سوئی دے نکے دے برابر اپنے تجلی اس طور پہاڑ تے پانا ماں جیتے اے برداشت کر گیا پھر تو بھی ویکھ لئی۔ حضرت موسیٰ اپنے قبیلے دے لوگاں نال لے کے گئے تے جدو تجلی پئی تھے پہاڑ ریزہ ریزہ ہو گیا، پہاڑ ریزہ ریزہ ہو گیا، نال دے ساتھی فوت ہو گئے، حضرت موسیٰ بے ہوش ہو گئے، ہوش آئی نہ اٹھے۔ اللہ فرماتے نے موسیٰ ویکھنا ہی کہ نہیں اللہ میں نہیں ویکھنا، میں نہیں ویکھنا۔ حضرت موسیٰ کہندے نے یا اللہ جنت وچ میرا گوانڈی کون ہے؟ جنت جو میرے کار نال کار کی دا خیال آیا ہوئے گا کوئی اچھا نبی کوئی پیغمبر کوئی بڑی شان والا رسول ہوئے گا۔ اللہ تعالیٰ فرماتے نے موسیٰ جنت وچ فلانا کسائی تیرا گوانڈی ہوئے گا۔ سوچن لگے میں نبی او کسائی دا میرا کی جوڑ، میں رب دا نبی اللہ دا پیغمبر کوئی تور تے رب نال گلاں کرنا والا رب نال بار بار اپنی گلاں کہہ کے منوان والا ضد کر کے تے او کسائی دا تے میرا کی جوڑ جنت میرا گوانڈی یا اللہ خیر ہے۔ حضرت موسیٰ علیہ السلام فرماتے ہیں میں ویکھاں تے صحیح دا عمل کیڑا ہے، ویکھیا کوئی خاص عمل کوئی نہیں، صبح پھٹے تے بیٹا شام تک گوشت دیندا رہیا، شام نا اے سارے گوشت تو جڑا بہترین گوشت دا ٹکڑا سی نا وہ الگ رکھ لیا تے گھر چلا گیا۔ حضرت موسیٰ فرماتے ہیں بیلی آج رات میں تیرا مہمان ہاں، انہیں کہا جی ویلکم آؤ بسم اللہ، یہ تے بڑی خوشی دی گل ہے۔ گھر لے کے گئے حضرت موسیٰ علیہ السلام نو سالن بنایا، سالن تیار کر کے نا ہن سارے دن دا تھکیا سی کساب تے انہیں آپ نہیں کھادا، اپنے بچیاں نو نہیں کھلایا، اپنی بیوی نو نہیں کھلایا، سالن تیار کیتا ہے چھوٹے چھوٹے ٹکڑے کیتے نے شوربے چ پا کے اے بوٹیاں اے سالن روٹی لے آ کے نا اپنی ماں دے منہ وچ لقمے پا رہے ہیں۔ پہلے رب دے نبی نو بھی نہیں کھلایا، رب دے نبی نو بھی پہلے کھانا نہیں پوچھیا، ماں نو کھلا رہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے تے ویکھنا سی منظر، جدو ماں نے کھانا کھا لیا نا ماں دے لب ہلن لگ گئے۔ حضرت موسیٰ قریب ہوئے تے سمجھنا آئی، فرمایا ماں جی کی کہہ رہے ہو؟ آکھیا بچیا مہمانہ میں میرا پتر میرا بڑی خدمت کردہ ہے، تابعدار فرما بردار ہے، تینے میں نو رج کے کھانا کھلایا، جدو میں کھانا کھانی آنا او دے بعد میں پتر لی ایک دعا کرنی آ۔ ماں جی کیڑی دعا کر دیا دے؟ میں دعا کرنی اللہ میرا پتر بڑا تابعدار بڑا فرما بردار ہے، اللہ جنت وچ نبی موسیٰ دا گوانڈی بنا لے، جنت وچ نبی موسیٰ دا۔ فرمایا ماں پھر مبارک ہو بھی میں رب نو پوچھیا انہیں اے ہوئی اسٹیشن دسے ہے دی جنت اے کسائی تیرا گوانڈی ہونا ہے۔ میں بھی آکھاں بھی کسائی نہ میرا کی جوڑے، اصل وچ مسئلہ کسائی دا نہیں مسئلہ ماں دی دعا دا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے مصطفیٰ فرمان دینے اپنا مال اپنی دولتاں اپنے ماں باپ تے خرچ کریا کرو ماں زندہ کہتے دے تے خرچ کر ماں دنیا تو رخصت ہو گئی ہے اللہ تے نام تے خرچ کر ماں باپ تے صدقہ جاریہ بن جائے گا اپنی خالہ محترمہ تے خرچ کر اپنی خالہ تے خرچ کرے گا اللہ تیری ماں دے درجات بلند کر دے گا کیونکہ ماں دا نعم البدل اللہ تعالیٰ نے کائنات وچ کوئی نہیں بنایا پتہ کہنا اے رمضان مبارک دا مقدس مہینہ آیا وے کتنے ایسے جوان نے جنہاں دے ماں باپ دنیا تو رخصت ہو گئے ایک ویلا او وی سی جدو سحریاں کر دے ساتے ماں کھانا بنام دی افطاری دا ٹائم ہوندا ماں دے افطاریاں تیار کرنیاں عید والا دن ہونا تے ماں نے سونے جوڑے تیار کرنے کئی جوان ویکھے نے عید والے دن لوگ عید گاہ بل جاندے نے اے چلدیاں قبرستان چلے جاندے نے اپنی ماں دی قبر تے کھڑے ہو کے رون لگ جاندے نے امی عید آ گئی ہے سارے پردیسی واپس آ گئے نے ماں لوکی اپنے اپنے کرانوں آ گئے امی جدو بھی عید آیا کر دی سی ماں تو کھانا تیار کریا کر دی سے ماں تو مٹھا تیار کریا کر دی سے ماں تو کپڑے تیار کریا کر دی سے آج عید آ گئی ہے پر ماں تیرا چہرہ نظر نہیں آندا ماں تیرا مکھڑا نظر نہیں آندا جوانوں پتہ کہنا پتر پردیس وسدا ہوئے واپس آن لگے ملک پاکستان اندر فون کر دینا پترو دسو میں کی لے کے آما تیاں اپنی فرمائش کر دیا نے پتر اپنی فرمائش کر دینے بھائی اپنی فرمائش کر دینے بہن اپنی فرمائش کر دیا نے میری ماں نال بھی میری گل کراو نا امی جان نال گل ہوئے امی میں واپس آن لگا وا تیرے پتر نے بڑے پیسے کما لینے بڑے ڈالر کما لینے ماں دس نا میں تیری فرمائش دے کی لے کے آوا امی کیڑا تحفہ پسند ہے ماں تو بول میں تیری خواہش پوری کراں گا ماں دی اکھاں پر جاندیاں نے پترا مینوں گڈیاں نہیں چاہی دیاں مینوں تحفے نہیں چاہی دے مینوں دولتاں نہیں چاہی دیاں بچیا ایک وار واپس آ جا ایک وار واپس آ جا سائے ورے گزر گئے نے تیرا مکھڑا نہیں ویکھیا سائے وقت گزر گیا ہے تیرے متھے بوسا نہیں کیتا سائے ٹائم گزر گیا تینوں سینے نہیں لایا بچیا ایک وار واپس آ جا مینوں دنیا دیاں چیزاں نہیں چاہی دیاں پتہ کہ ماں کون ہے جے کوئی گل کرے تیاں باپ نال گل کرے ابو جی زیادہ محنت کریا کر بھائی آخدے نے زیادہ محنت کریا کر بیوی آخدی زیادہ محنت کریا کر پتر آخدے نے اوور ٹائم لگایا کر ماں او ماں ہے جدو بھی ماں نال گل ہوئے گی ماں پوچھے گی پترا کھانا بھی کھاتے ہی کہ نہیں کھاتا کپڑے بھی بدلے نہیں کہ نہیں بدلے پترا نایا بھی ہے کہ کوئی نہیں بچے آپ تھوڑا کام کریا کر لوکی کہن گے بہتا کام کریا کر ماں کہے گی تھوڑا کام کریا کر کمائی تھوڑی کر اپنی صحت دا خیال کر لا جدو ماں ٹر گئی پھر تینوں کنے سمجھانا ہے پھر تیرا احساس کنوں ہونا ہے پھر تیرا خیال کنوں ہونا ہے ماں ہوئے بندہ اپنے دکھ ماں نو سنا لیندے جے ماں ٹر جائے پھر دکھ سننے والا کوئی ہوندا پھر کئی لوگ ویکھے نے مٹی دی ٹھیری نہ گلاں کر دے دل دکھاں دا پہاڑ دکھاں دیاں گٹھڑیاں نے تے کنوں سناواں کون ہم راز ہے وہ دکھ سننے والی تے ماں ہی ٹر گئی تیاں نہ تیاں ماں ہوئے نا تے بار بار چکر لان گیا مہینے چار چکر بھی لا جان گیا تے جو ماں ٹر جائے نا پھر کاٹی ہوں دیا نے تے پھر پائی آن دینے پہن آیا کر کے بڑے چکر لاؤں دی سے تے آوی تیرا ہی کارے او دیا اکھیں چانسو آ جان دینے ویر دکھ سن والی ہو ماں کوئی نہیں میں تے اپنا بوجھ ہلکا کرن ہوں دی سا ماں کول تے ماں ہی ٹر گئی ہے میرے دکھ سن کے پرجائیاں نے مذاق ہی اڑانا ہے پر کسی نے دکھ سن کے حوصلہ دینا کوئی نہیں دکھی بینڈین دے لوکو ماں دے باج اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج پتران دے نال لاڈ لڈاں دیاں ماں نے روندیاں نو پل وچ ہساں دیاں ماں نے
मां बाजू मुक जांदी है लोको कर दी सांझ मां बाजू मुक जांदी है लोको कर दी सांझ हस के कोई नहीं सीने लांदा मां दे बाल कोई नहीं दुख वंडेंदा लोको मां दे बाज हस के कोई नहीं सीने लांदा मां दे बाल बेटियां दे दुख बेटियां दे दुख दर्द ना कोई वंडांदा ओए कल्यां बे मां वांगो ना कोई समझांदा बेटियां दे दुख दर्द ना कोई वंडांदा ओए कल्यां बे मां वांगो ना कोई समझांदा तियां नो कर खावणी आउंदा मां दे बाज तियां नो कर खावणी आउंदा मां दे बाज हस के कोई नहीं सीने लाउंदा मां दे बाज ओए मुके सा चुक मंजा कबरी ले जांदे संभल के कदम हुण चावी लोकी कह जांदे मुके सा चुक मंदा कबरी ले जांदे संभल के कदम हुण चावी लोकी कह जांदे ओए सा भी बिगाने लगदे ने मां दे सावा बाज सावी ओए सावी बिगाने लगदे ने मां दे सावा बाज हस के कोई नहीं सीने लाउंदा मां दे बाज कोई नहीं दुख वंडेंदा लोको मां दे बाज हस के कोई नहीं सीने लाउंदा पहला तेरे माल दा हकदार कौन है तेरी मां फिर तेरा बाप बोलो कौन मुझे बोलो कौन बाप मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम नाल प्यार करने वाले आओ इमाम कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल मोहब्बत करने वाले आ दीवाने परवाने तवज्जो करना नबी पाक सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने फरमाया बाप जन्नत दा उमदा दरवाजा है बाप जन्नत दा दरमियाना दरवाजा है जेड़ा बंदा चाहता वे मैं जन्नत दे बेहतरीन दरवाजे विचों गुजर जावां उमदा दरवाजे विचों गुजर जावां दरमियाने दरवाजे विचों गुजर जावां ओनू चाहिदा वे अपने बाप दी खिदमत करे अपने बाप दियां ताबेदारियां करे अपने बाप दियां फरमा बरदारियां करे फौजियां ते नौजवानों वरपाला तो आने वाले हो इर्द गिर्द तो आने वाले हो मुअज़्ज़ज़ मेहमानों मैं जिहड़ी बात बयान करना चाहना वा अगर मां चुल्हे ते जल्दी रहिंदी है ते बाप भी सारा सारा दिन धुप ते जलदा रहिंदा है अगर मां चुल्हे ते जल्दी रहिंदी है बाप भी ते सारा सारा दिन तगारी उठांदा रहिंदा है अगर मां चुल्हे ते जल्दी रहिंदी है बाप भी ते तेरी खातर सारा दिन रेड़ी लगांदा है ना अगर मां चुल्हे ते जल्दी रहिंदी है बाप भी ते सारी सारी रात सप्पां दियां सिरियां ते कदम रख के ते फसलां नूं पानी लगांदा है ख्याल करदा है जदों फसल पक जाएगी मैं पुत्र दा घर बनावांगा जदों फसल पक जाएगी मैं पुत्र दी शादी करांगा जदों फसल पक जाएगी मैं पुत्र दा ब्याह करांगा जदों फसल पक जाएगी मैं पुत्र दियां फीसां भरांगा जे मां तेरी खातर मेहनत करदी है बाप भी ते तेरी खातर बड़ियां तकलीफां बर्दाश्त करदा है बैरूने मुल्क धक्के खांदा है सकी मां मर जाए ते जनाजे ते नहीं आ सकदा दस ना इंद मां दा जनाजा छड़ दिता ते अपनी औलाद दी खातर छड़ दिता औलाद दी खातर परदेश ते धक्के खा रहे है आप पुराने कपड़े पहनदा है बच्चियां वास्ते नवे कपड़े खरीदा है एक कमरे दे अंदर बैरूने मुल्क जड़े लोग ने पूछो ना एक एक कमरे अंदर 10-10 15-15 जवान लेटे हुंदे ने जमीन
زمین تے لٹنا پیندا ہے چنگا مندا بھی کھانا پیندا ہے پر پچھلیاں نو عیش کروا رہے نے میرے پتراں واسطے کوئی دکھ نہ ہوئے میریاں دھیاں تے کوئی دکھ نہ آوے اس باپ دی قدر کی کیتی آ ماں تیرے سامنے رو لیندی ہے تو سمجھنا ہے ماں بڑی محبت کر دی ہے باپ تیرے سامنے نہیں روندا تو سمجھنا ہے باپ دا دل پتھر ہے اوے باپ دا دل پتھر نہیں باپ اس وجہ تو نہیں روندا کہ میں رو پیا انہاں نو چپ کون کرائے گا یہ نہیں کہ باپ روندا نہیں باپ روندا ہے رات دی تنہائی چ روندا ہے کلا بہ کے روندا ہے پتر تو تیاں تو لوگ کے روندا ہے سامنے نہیں روندا اس وجہ تو نہیں روندا جے میں رو پیا تے میری بچیاں دا حوصلہ ٹوٹ جائے باپ دا نہ رونا بھی اولاد واسطے تربیت ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانے پروانے توجہ کرنا میرے پیغمبر دے کول ایک نوجوان آیا عرض کردا وے سونے میں اپنے باپ دی شکایت لے کے آیا ہوں اپنے باپ دی شکایت لے کے آیا ہوں آقا فرماندے نے کا دی شکایت ہے عرض کردا سونے میرا باپ میرے پیسے کاٹ لیندا ہے دل کیتا 500 کاٹ لیا دل کیتا 1000 کر لیا دل کیتا گھر وچ کوئی چیز چک لی اپنی مرضی دا چیزاں استعمال کردا وے سونیا میرے باپ نو روکیا جائے میرے باپ نو روکیا جائے میرے پیسے استعمال نہ کرے میرے پیسے استعمال نہ کرے میں بڑیاں محنتاں دے نال کمانا وا میں بڑی مشقت دے نال کمانا وا میرا باپ میرا پیسہ استعمال نہ کرے امام کائنات نے پیغام بھیجیا صحابی رسول گیا بابا جی نو پیغام دیتا تانوں نبی پاک بلا رہے نے تے بابا جی آندے نے خیر ہوئے آکھیا تواڈے پتر نے تواڈی شکایت کر دتی ہے تسی اپنے بیٹے دے پیسے استعمال کر دے ہو تے بابا جی دی اکھاں برس گئیاں نے زاروں کے تار رول لگ گیا میرے مصطفیٰ کھلایا کچھ گلاں کر دیاں اشعار پڑھ دیاں حضرت جبرائیل آ گئے عرض کرتے نے سونے اب بابا جی نو آنکھوں نہ راستے اندر جڑے شیر پڑھ رہے سو توانوں بھی سنا نبی پاک فرماندے نے بابا جی راستے وچ کیڑیاں گلاں کر رہے سو عرض کرتے نے سونے میں تے اپنے پتر نال گلاں پیا کرنا سا کیڑیاں گلاں اگے سونیا میں کہہ رہا سا بچیا یاد کرنا اس ویلے نو جدو مینوں پتا چلیا میرے گھر اللہ نے فضل فرمایا ہے میں کڈا راضی ہویا سا میں کڈا خوش ہویا سا پھر جدو پتا چلیا رب نے پتر دیتے میں اور چوڑا ہو گیا میں اور خوش ہو گیا لوگ کے مینوں مبارکہ دیندے سن میں دعاواں کردا سا اللہ میرا پتر چھیتی جوان ہو جائے اللہ میرا پتر چھیتی جوان ہو جائے میرا پتر جوان ہوئے گا میریاں مشقتاں ختم ہو جان گیاں میرے دکھاں دا سہارا بن جائے گا میرا پتر کمائے گا میں کھاواں گا بچیا یاد کر کسی رات تو بیمار ہو جاندا تو سو جاندا میں ساری رات جاگدا رہندا ساری رات جاگدا رہندا اللہ میرے پتر نو کچھ نہ ہوئے حالانکہ میرے جاگم دینا تو موت تو بچتے نہیں سی جانا پر میں ڈردا رہندا سا کتے میرے پتر تے موت نہ آ جائے میں آندا سا زمین وک دیے وک جائے مال وکدا ہے وک جائے میرے پتر تے کوئی پریشانی نہ آئے اوے میرے بچیا یاد کر اس ویلے نو جے تو کوئی فرمائش کردا میں اپنیاں فرمائشاں چھڑ کے تیریاں پوریاں کردا بچیا میں تے دنیا تے چند دناں دا مہمان ہاں اج نہیں تے کل مر جانا ہے اج نہیں تے کل دنیا تو ٹر جانا ہے اے میریاں کوٹھیاں بھی تے تینوں مل جانیاں نے اے زمیناں بھی تے تینوں مل جانیاں نے اے مکان بھی تے تیرے نال لگ جانا ہے تو میرا اتنا بھی حق ادا نہیں کیتا اتنا بھی حق ادا نہیں کیتا جنہ گوانڈی اپنے گوانڈی دا حق ادا کردا ہے وہ یار اتنا میرا خیال نہیں کر سکیا جنہ کہ میزبان اپنے مہمان دا خیال کردا ہے بچیا اگر میرے پیسے چکنا تینوں چنگا نہیں سی لگیا یار مینوں روک دیندا پر میری شکایت کملی والی سرکار نو نہ لاندا میرا ہاتھ پکڑ لیندا مینوں منع کر دیندا مینوں روک دیندا پر نبی پاک دے سامنے مینوں رسوا
پرواہ نہ کردا اج نظرہ ماریاں امام کائنات سارو کتار روئی جا رہے ہیں آقا فرماندے نے جوانا اٹھ کھڑا ہو جا اپنے باپ نال چلا جا خبردار اپنے باپ دا ہاتھ نہ پکڑی تیریاں دولتاں تیرے باپ دیاں تیرا پیسہ تیرے باپ دا تیرا مال تیرے باپ دا 500 لے جائے 1000 لے جائے 10,000 لے جائے تو اپنے باپ نو روک نہیں سکدا جا اپنے باپ نال چلا جا تو بھی اپنے باپ دا تیری دولت بھی تیرے باپ دی تیری دولت بھی تیرے تو باپ دا ہاتھ روکنا نہیں روکنا جو دا دل کرے لے جائے جو دل کرے کھائے پیے تو باپ نو روکنا یہ تھے پتر نہیں جلاد نے باپ نے دوائی واسطے 200 منگنا ہوئی نا تی سارا دن سوچدا رہندا ہے پتر آئے گا انہوں کہاں گا میں نے تکلیف بڑی ہے تے میں دوائی لینی ہے میں نے 200-500 دے دے میں ڈاکٹر کو ٹیسٹ کروانا ہے تے شام جدو پتر آندا ہے نا تی ہن باپ کتے ادھر بیٹھدا ہے کتے ادھر بیٹھدا ہے کتے پتر دا چہرہ ویکھدا ہے میرا پتر غصے چ تے نہیں پتہ نہیں کی آکھے گا دے گا نہیں دے گا پتہ نہیں میں پیسے منگاں گا کی کہے گا اوے پتر ہے یا جلاد ہے کہ تیرا باپ اپنی ضرورت منگن واسطے بھی ڈر رہے ہیں تیرے وہ پتر کادا پتر ہے جدی ماں ہو دے تو ڈرے یا جدا باپ ہو دے تو ڈرے اے دور آگیا تعلیم دا تعلیم بڑی ہو گئی ادب کوئی نہیں رہا اے جڑے بزرگ بیٹھے نے جڑے بابے انہوں نے پوچھو جدو اے جوان سن تے انہاں دے وڈکے بزرگ سن نا تے اے جوان سن تے او بابا چار پائی تے بیٹھا دبکا ماردا سی تے اے جوان ڈردے سن اپنے ماں پیو تو یہ جوان ڈردے سن کئی ایسے ویکھے نے جوان ماں ضعیف ہے تے ماں نے غصہ آ گیا تے پتر دے چہرے تے 4-5 تماچے مار دیتے پتر نے ہاتھ نہیں چکیا کئی ایسے جوان ویکھے نے باپ نے ماریا کٹیا تے کو ہنس کے ٹال دیتا لیکن ہن ایسا دور آ گیا ہے علم بڑا ہو گیا ہے پر ادب ماں دا بھی ادب نہیں رہا تے باپ دا بھی ادب نہیں رہا ماں بھی ڈردی رہندی ہے میں پتر کو پیسے منگا گی پتہ نہیں ہے کو کی آکھے گا باپ بھی ڈردا رہندا ہے جے انج دی تیری دولت نو اگ لانی ہے کہ تیری ماں دے کام نہ آئے تیرے باپ دے کام نہ آئے اور میرے دوستو پائیو بزرگو سب تو زیادہ اگر ثواب ہے اجر ہے پیسہ خرچ کرم دا تو ماں باپ تے خرچ کرم دا اجر ہے اور نہ کوئی جگ تے سہارا ملنا اور نہ کوئی جگ تے سہارا ملنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا اور نہ کوئی جگ تے سہارا ملنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا اوے تیرے لیتے باپ مزدوری کردا جیڑی فرمائش کرے پوری کردا تیرے لیتے باپ مزدوری کردا جیڑی فرمائش کرے پوری کردا اوکھے ویلے کنے تیرے نال چلنا اوکھے ویلے کنے تیرے نال چلنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا اور نہ کوئی جگ تے سہارا ملنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا اوے تیری ہر خوشی وچ خوش گاونا تیری ہر غم وچ کنے روونا تیری ہر خوشی وچ خوش گاونا تیرے ہر غم وچ کنے روونا اوے ہم راز اے ہو جیا کتھوں ملنا ہم راز اے ہو جیا کتھوں ملنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا ٹور جائے مالی باغ سوکی جاندے نے
خوشیاں دے دن سارے مک جاندے نے ایک دن اساں وی پیچھے چلنا ایک دن اساں وی پیچھے چلنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا اور نہ کوئی جگ تے سہارا ملنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا حضرت عبداللہ بن عمر کہہ دے رضی اللہ تعالی ایک دن جا رہے نے نال بیلی نے دن ویکھیا نا ایک بابا بکریاں پہ چرامدا ہے تے پتھر تے بیٹھا ہے سوٹی ہاتھ وچ حضرت عبداللہ بن عمر اپنی سواری تو اترے تے بہترین گھوڑا اس بابے نو دے چھڑیا بابا یہ تے سوار ہو جاؤ تے اپنی پاگ لا کے نا پاگ تے وہ بابے دے سر تے کرا دیتی تے نال دے بیلیاں آکے عبداللہ بن عمر یہ سواری ایڈی چنگی تے مہنگا گھوڑا دے دیتا جے تے پھر گھوڑا کافی نہیں سی پھر تسی اپنے سر دی پاگ بھی لا کے دے سر تے رکھ دیتی تے پاگ ہے نا پاگ تے اسی آنے میاں پاگی تے عزت ہے جدے سر تے پاگ رکھ دیتی انہوں عزت دا رکھوالا بنا دیتا حضرت عبداللہ بن عمر نو آکھ دینے یار پاگ بھی لا کے دے سر تے رکھ دیتی فرمایا تو انہوں کی پتہ ہے میں یہ سب کچھ تاں کیتا ہے یہ جڑا بابا ہے نا یہ میرے باپ عمر بن خطاب دا بیلی سی یہ میرے باپ دا تے پتہ ہے باپ کنی محبت کرتا ہے سورہ یوسف ذکر ہے نا حضرت یعقوب علیہ السلام پتر جدا ہویا تے 40 سال ہی روندے 40 سال اکھا دی بنائی بھی ختم ہو گئی تے حضرت یوسف علیہ السلام نے پھراواں دے ہاتھ کرتا بھیجیا نا اجے کرتا گھر نہیں پہنچیا شہر نہیں پہنچیا کرتا راستے وچ حضرت یعقوب 40 سالاں بعد اولاد نو کٹھیاں کر لیا سارے نو کٹھیاں کر کے آندے نے بچیو جے تسی مینوں کملا نہ آکھو پاگل نہ آکھو مجنوں تے دیوانہ نہ سمجھو تے مینوں کم ذہن والا نہ آکھو تے مینوں انج لگدا ہے جویں میرا یوسف آج مینوں میرے یوسف دی خوشبو آ رہی کرتا آجے آیا کرتا آ رہا گھر بھی نہیں پہنچیا آج مینوں میرے یوسف دی خوشبو آ رہی بچیاں نے آکے ابا ہر وقت یوسف یوسف کردا رہنا ہے سانو تے لگدا ہے تینوں یوسف یوسف کر دیاں ہی موت آ جانی آکھیا نہیں آج مینوں لگدا ہے یوسف آئے تے پھر جناب یوسف دا کرتا شہر جو پہنچے ہیں نا حضرت یعقوب فرماندے نے انج لگدا ہے جویں یوسف شہر چھا گئے کرتا گھر پہنچے اکھاں تو نبی نے ہو گئے نے فرماندے نے ایتھے قریب ہی میرا یوسف آ گیا ایتھے قریب ہی میری یوسف دی خوشبو آ رہی ہے تے پترا نے آکھیا ابا یوسف نہیں آیا دا کرتا آ گیا فرمایا کرتا ہی لے آ کے میرے سینے لا دیو میں کرتے نو سونگاں گا میرے پتر دے پسینے دی خوشبو پتر دے پسینے دی خوشبو آئے گی جی ماں محبت کر دیئے نا تو پتر بھی انتہا درجے دی محبت کر دے پتر رس کے چلا جائے نا شام ہو جائے تے پتر نہ آئے ماں روٹی پکا کے خامن دے سامنے رکھے نا روٹی دا لکمہ توڑ دے منہ دے قریب کر دے نالے پوچھ دو میرا پتر آیا کہ نہیں آیا تے بی بی دستی ہے نہیں اجے تک تے کوئی نہیں آیا روٹی واپس رکھ دیں دے اے کھانا چکلا مینوں بھوک کوئی نہیں بھوک ہوندی ہے لیکن پریشانی ہے کہ میں کھا کے بہ جاواں تے پتہ نہیں پتر بھی کھادا ہونا ہے کہ نہیں جی میں ماں رات دروازے وال تک دی رہی دی ہے نا میں باپ نو بھی چین نہیں ہوندا اور میرے بھائیو دوستو بزرگو ماں باپ دا نعم البدل کوئی نہیں ماں زندہ ہوئے نا تے نانکیاں دی فکر نہیں ہوندی تے ماں ٹر جائے پھر عمر گزر جاندی ہے نانکیاں نو منا دیاں باپ زندہ ہوئے تے دادکیاں دی فکر کوئی نہیں چاچا رس گیا تایا رس گیا رستا رہے پھوپھو جان ناراض ہو گئی ہو جان ابا جانے تے انہاں دے بھیڑاں پائی جان تے جدو باپ ٹر جائے نا پھر عمر گزر جاندی ہے دادکیاں نو منا دیاں پھر دادکیاں دی وہ رنگ نہیں رہندے ماں ٹر جائے تے نانکیاں دی وہ رنگ نہیں رہندے انہاں دی قدر کر لو ماں باپ دی قدر کرو گے ماں باپ راضی ہونگے تے رب راضی ہوئے گا اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم اللہ دے کرانو پایو آباد رکھو رمضان مبارک دیں کڑیاں ویکھ لو نظر مار لو ساڑھے کنے جوان بزرگ بچے پچھلے رمضان ساڑھے نار روزے سہریاں افطاریاں کرنا لے اے رمضان آیا تو نظر نہیں آ رہے پتہ نہیں ہے رمضان کی دے نصیب قسمت چونا ہے ایک مہینہ تسی رب دے کارج نہیں آ سکتے ویکھو نا تراویاں دا ٹائم ہوندا ہے ایک ادھی صف ہوندی ہے 8-10 بندے ہوندے نے اور یار عید وچ کنے لوگ ہوندے نے تے عید والے دن رب نو کیڑا منہ وکھانا جے ایویں تسی روزیاں تو بغیر تے عید اپنا تراویاں تو بغیر ہی تسی وقت گزارنا ہے فرمایا قیامت والا دن ہوئے گا روزہ تے اے جڑا نا روزہ تے قیام
اور قرآن مجید دی تلاوت تے روزہ سفارش کرے گا. روزہ کہے گا یا اللہ سارا دن میرے لیے بھوک برداشت کی تھی انہوں معاف کر دے. قرآن کہے گا یا اللہ سارے دن دا تھکیا سی, روزہ بھی رکھیا سی, ٹوٹیا سی, محنت مزدوری کردا رہا, پر راتی قیام کر کے ستا, قیام وچ نے مینوں سنیا, میں قرآن گواہ ہاں, اللہ اپنے بندے نو معاف کر دے. جتھے کچھ کام نہیں آنا اتھے قرآن نے کام آنا ہے. ایک قرآن سنو بھی, قرآن پڑھو بھی, تراویحاں پڑھو, نمازاں پڑھو, روزے رکھو, صدقہ خیرات کرو تاکہ اللہ تعالیٰ ساڑے گناہوں نو معاف کر دے. اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا, پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم. فرمائش ایسے ان شیرات زور بھی بڑا لگتا ہے پر کوشش کرنے. ٹور جانا گھر دے پیارے نے, ویڑا پھبیا پھبایا رے جانا, اوے تیرے دیاں پتراں رول جانا, یاراں بھل دے بھل جانا. اوے تو بیٹھا کھول پٹاری, تیرے پیچھے موت شکاری, اڑ جانا پنچھی تیرے نے, اڑ جانا پنچھی تیرے نے, پنجرا کھلیا کھلایا رے جانا, ٹر جانا گھر دے پیارے نے, ویڑا پھبیا پھبایا رے جانا. اوے جدوں محفل یار سجاون گے, تیری یاد چ آنسو بہاون گے, اوے گلاں یاد تے تیریاں رہنیاں نے, گلاں یاد تے تیریاں رہنیاں نے, نقشہ بھل جانا, ٹر جانا گھر دے پیارے نے, ویڑا پھبیا پھبایا رے جانا. اوے کتے گڈیاں تے کتے پٹولے نے, کتے جمج تے کتے ڈولے نے, اوے ڈولی والے ڈولی لے جانی, میل بیٹھا بٹھایا رے جانا, ٹر جانا گھر دے پیارے نے, ویڑا پھبیا پھبایا رے جانا. اوے تیرے دیاں پتراں رول جانا, یاراں بھل جانا. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. یا اللہ جتنے مسلمان پریشان خال نے تمام دیاں پریشانیاں دور فرما. اللہ سونیاں جتنے تنگ دست نے سب دیاں تنگ دستیاں دور فرما. یا اللہ جتنے مقروض نے سب نو قرض ادا کرن دی توفیق نصیب فرما. الہ العالمین جتنے مسلمان بیمار نے گھر اندر اسپتال اندر سفر اندر اس مجمع اندر, اللہ مرد و خواتین جتنے بیمار نے سب نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما. یا اللہ ساڑھے عزیز و اقارب
دنیا تو رخصت ہو گئے، کسے دا باپ فوت ہویا ہے، کسے دی ماں فوت ہو گئی، کسے دا بھائی دنیا تو ٹر گیا۔ اللہ سب دیاں قبراں نور نال منور فرما۔ یا اللہ سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، کہنا دے ربا بے اولادانوں نے ایک نرینہ اولاد عطا فرما۔ اللہ سونیاں جنہ کل اولاد ہے اولاد نو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا۔ یا اللہ کری صاحب دے علم و عمر اندر عمل اندر برکت فرما۔ اللہ اپنے گھر نو تا قیامت آباد اور شاد فرما۔ یا اللہ پورے پنڈ تے پورے علاقے تے برکتاں رحمتاں دا نزول فرما۔ الہ العالمین اسی تیرے گنہگار بندے، سیاکار بندے، خطاکار بندے، یا اللہ جے تو معاف نہیں کرے گا تو کون کرے گا، جے تو رحم نہیں کرے گا تو کون کرے گا۔ اللہ سونیا تیرے گھر دے علاوہ کوئی گھر کوئی نہیں، تیرے در دے علاوہ کوئی در کوئی نہیں۔ اللہ سونیا چنگے گاں یا مندے گاں آخر تیرے بندے گاں۔ یا اللہ جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑھے تے رحم فرما۔ یا اللہ جتنی تیری ذات کریم ہے اتنا ساڑھے تے کرم فرما۔ یا اللہ فصلہ ساڑیاں تیار نے، اللہ سونیاں آندیاں تو طوفاناں تو بارشاں تو اولیاں تو محفوظ فرما۔ یا اللہ بارشاں تو محفوظ فرما۔ اللہ ساڑیاں فصلہ ساڑے واسطے باعث برکت بنا۔ اللہ ساڑیاں فصلہ ساڑے واسطے باعث رحمت بنا۔ اللہ ساڑیاں فصلہ اندر ساڑے واسطے خیر پیدا فرما۔ الہ العالمین ساڑے جانور اندر کرام در خیر و برکت دا نزول فرما۔ یا اللہ بیت اللہ دا دیدار نصیب فرما، روضہ رسول دا دیدار نصیب فرما۔ نبی پاک دے روضہ پاک دے سامنے کھڑے آؤ کے رج رج کے درود پڑھنے والا بنا۔ یا اللہ ساڑے روضے رکھنا، نمازہ پڑھنا، قرآن دی تلاوت کرنا اپنی بارگاہ اندر قبول فرما۔ انسان غوم دے ناپتے جو کی کمی کتائی رہ جائے اللہ اپنی رحمت دے نال معاف فرما۔ جنہ بھائیاں نے پروگرام دے تمام انتظام کیتے اللہ انہاں دے جتنی عزیز و اقارب فوت ہو گئے نے سب دیاں قبراں نور نال منور فرما۔ اللہ انہاں بھائیاں دے کاروبار مال و جان اندر خیر و برکت فرما، رزق اندر خیر و برکت فرما۔ جتنے بھائیاں نے علماء نال تعاون کیتے اللہ انہاں بھائیاں دے رزق اندر مال اندر دولت اندر خیر فرما۔ حاسدین دے حسد تو محفوظ فرما، شرارتیاں دے شر تو محفوظ فرما، جادوگراں دے جادواں تو محفوظ فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وآل بیتہ وذریاتہ اجمعین۔